بلکہ میں آج 7 محرم گزر گئی ایک گالج کپڑا پا کے تیرے کے منت پہ کردہ شیعہ یا سنی دن 2-3 رہ گئے چند دنہ دا مہمان رہ گئی اکبر دا بابا بطول دے وستے گھر دے لٹ پہ ویسی میں حسین دا ذاکر ہو کے تیرے کے ممبر دے گالج کپڑا پا کے منت پہ کردہ ہون جڑے باقی دے دن جدو دھیاں نوانو نال لے کے گھروں نکلیں پتر نہ منگی رزق نہ منگی عزت نہ منگی گھر نہ منگی ایک باری اپنی دھیاں دے وچ کھلو کے شام المو کر گیا کہ علی دی دھی تیرے پترن رونا چاہنا آن تے محمد دی ماں میں تیرے حسین رونا چاہنا جنہوں بہنا نہ رونیاں جنہوں دھیاں نہ رونیاں زندگی دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے مک جاوے رونا ہے اپنی اکبت لئی زینب تے کوئی احسان حسین بادشاہ فرمایا دامی دی رات میں خیام دا چکر کٹھیا ہر خیمے چو طرح دیاں آوازاں عجیب عجیب وین ہر ماں اپنے پتر نو نصیحت وصیت کر رہی ہے حسین آدھے نے ایک خیمے دے کول آ کے میرے قدم رک گئے ایک ایندا خیمہ میری سین فروا دا خیمہ حسن دے یتیم دا خیمہ حسین بادشاہ دن میں منظر وے کہ بڑی دیر تک روندہ رہا جملے میرے نہیں علامہ اظہر حسن زیدی صاحب سرکار آل اللہ مقام ہو انہاں دی قبر چمہ کہ ماں پتر نو سامنے قالین تے بٹھایا ہے ایک صندوق دا دروازہ کھولے صندوق دا دروازہ کھول کے میری سین ایک سگنا دا جوڑا چاہیا بی بی عدن قاسم میری حسرت ہے کہ میں سگنا دا جوڑا تیرے واسطے بنوائے اے میں نو پہن کے دکھا شہزادے نے زیب تن کیتا بی بی بے کہہ دیا ماشاءاللہ چشم بد دور شالا بد نظرت محفوظ روئے سونا لگئی میرا لال اے لہا ہون اے پا شہزادے نے اگلا سگنا دا جوڑا پایا بی بی عدی شالا بد نظرت محفوظ روئے اے لہا ہون مانو اے پہن کے دکھا شہزادے پاک نے اگلا جوڑا سے بیتن فرمایا وزیر آباد علیہ تاریخہ دی دامی دی رات مک گئی او سگنا دے جوڑے نہ مکے جڑے قاسم دی ماں اپنے پتر راستے بڑھوائے ہے جندہ اجے حد سینے تے نہیں آیا سیدزادہ جڑے پاکی سگنا دے جوڑے بچ گئے قاسم دی ماں زمین تے بچھائن تے رو رو گیا دیئے قاسم امیر دا پتر باقی جڑے بچ گئے اینا اتے ٹر کے بکھا کل لٹ پہ بجنی ہے میری حسرت دل جنا رہ جا صدقہ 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 بھائی صدقہ کرو تیاری بڑے حوصلے نال میرا پتر شالا ماں پیو نصیب ہو وہ شالا بہنا نو ماتمی نصیب ہو وہ جوانہ دے حصے دا مسائب ہے جوانہ دے حصے دا مسائب ہے میں تریجی وار پیادا جوانہ دے حصے دا مسائب ہے شیعہ ہائے نہ کرے جڑا محمد دا کلمہ پڑھتا ہے اگر میری مجلس وچ کو میرا سنی بھیرا بیٹھا ہے محمد دا کلمہ تو بھی پڑھنا ہے تے میں نہیں پڑھنا حسین صاحب دا سانجا ہے سنی بھیرا ایک باری تو جھولی چک کے دعا مانگ پتر بھامے دشمن دا ہوئے شالا او نہ مرے جڑا کھارے چڑھے پتر بھامے دشمن دا ہوئے شالا او نہ مرے جندے بہن سگن تیار کر کے آئے آئے سونی تیاری ہو گئی توڑی سونی تیاری ہو گئی ہے توڑی جڑے بندے آدن اے دھیاں نو نال لے کے روندن اے اپنی عزتاں نو نال لے جا کے روندن اللہ نہ اساکھا نال ویکھے تساں بھی ویکھے سارا جگ جان دے اللہ نہ کرے کسے بہن دا جوان کوارا بھرا مر جائے جی غسل ہو جاندے کفن ہو جاندے جدو ویڑے دے وچ لے آکے اس جوان میت نو رکھ دینے پتہ نہیں بہن سیرہ کی تو لے ہم نہیں ہے میں آپ اکھا نال ویکھے موئے ہوئے بھرا دے پیران دے مہندی لا گیا دیئے میرے مان مک گئے او
کائنات نالو سونا پھرا میں منتا منیا ہو یہاں اللہ توڑے ماتمی بھراما دے زندگی کرے شاءاللہ توڑے ماتمی پترانو اللہ تتی ہوا بھی نہ لائے آشاءاللہ ماتمی ماں پیو نصیب ہو مقدر حسین دیا دیا دا مقدر اکبر دے قاسم دا یا حسین یا حسین جس ویڑے وچ کوئی فوتگی ہو جائے اس گھر جا کے مرزا صاحب پوچھنا نہیں پاؤندا مرن والے دی بہن کیڑی ہے وینا تو پتہ لگ جاتا ہے اے اجڑی ہے جندا آسرا مک گیا صدقے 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 شاءاللہ توڑے پیکے مان سلامت ران اچھا چلو جے ماتم تے دل بن گیا ہے میں جملہ لیٹ پڑھنا سی مگر میں تیرے ماتم واسطے جلدی پڑھن لگا روحانیت بد گئی ہے اور وزیر آباد سے میرے لفظ پوری دنیا سن رہی ہے میں ذاکر حبیب رضا حیدری ممبر تے آونا چھٹ دیاں گا او مسلمان میں نے اللہ دی زمین تے ایک ایو جے غریب ماں وکھا جن دے پتر دی مہندی دی رات ہوئے ماں پتر دی مہندی ہتھاں تے رکھ کے آکھے پانی کوئی نہیں اکو قاسم دی مائے جڑی آدھی آئی لال دریا پہ وہندے نہیں او امیر پیودا امیر بچڑا تیری مہندی خوش کے یا سیدہ شالا پتران دے دکھنا دیکھو توڑے ویران دے جوڑ سلامت بڑے حوصلے نال میرا پتر اکو امیر قاسم دی مائے جڑی پتر دی مہندی ہتھاں تے لے کے آدھی آئی تیری مہندی خوش کے تیری مہندی میں اپنے ہنجوانا اٹھا رہا اور ایک بنچہ پڑا تیاری توڑی ہو گئی ماتم دی ایک پرانا جا بنچہ پڑی ہے بابا اپنی اپنی دعا بھی ضرور ذہن چ رکھنا جڈا جنج چڑھ دیئے پتران دی جڈا جنج چڑھ دیئے پتران دی تے ماں چم دیا سہرا پاکے اور سارے شگن منے دیئے گھر رشتہ دار اور سارے شگن منے دیئے گھر جڑے گلیاں بازاریں کھڑے ہو یا سامنے ایک واری سر چاہ کے میرے بلو ایک میں تینوں واسطہ وڈا دیتا ہے پتر دی لاش سامنے سر تو چادر لا کے پتر دا خون والا تے لا کے امیر قاسم دی ماں ایک اللہ نال گل کی دیئے تیری ذات پرنایا او وچ کربل پتر کہا کے تے ماں شگن منائے قاسم دے تے خون والا ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو میں تے نوکر ہوں توڑا تیری ذات
وچ کربل پتر کو آگے وہ بیٹھ شگن بنائے بن رہے دے ماں خون والا دو چار بندے رہ گئے ہو جنہ ماتم نہیں کیتا ایک ہور بند پڑا جندے تے رسیاں والے ہتھاں دی مہر میں پیادہ دو کٹھے ہوئے پتر حسین چاہے تے وچ کربل دے میدان وزیر آباد لیا ایک قاسم سیریا والا تو جا سونے آدھا حوصلہ قاسم دی لاش نو انج چایا تے جویں کاری چاہے قرآن اکبر نو چیندیاں ڈھل لگ گئی پیو سارے ماتم کرو سارے ماتم کرو اکبر نو چیندیاں ڈھل لگ گئی پیو کٹھڑا تے اکبر نو چیندیاں ڈھل لگ گئی پیو کٹھڑا چار واری قاسم ماں دے خیمے کو لنگے آئے حسین اکبر دی برچی چھک لئی حسین دے کپڑے آتے اکبر دا خون قاسم دی ماں حسین دی حالت ڈٹھی ہے اپنے پتر نو کول بلا کے آدھیے اجے جی میں شہزادے فرمایا اماں میں چار واری چاچے کول گیا چوتھی وارے چاچا میرے نال اکو گل کر دے قاسم چاچا حسین کیڑی گل کر دئی اماں میں جدو اجازت منگی ہے میرا چاچا میرا منہ چمکے دے قاسم اے جتنے میرے نال اے جتنے میرے نال انہاں ٹورا میرا ایک گھر برباد ہوندا ہے میں 3 ٹورا میرے 2 گھر برباد کچھ بندے نہیں سمجھے کچھ بندے نہیں سمجھے ساری زندگی وچ ساری زندگی وچ شہزادہ قاسم دی پاک اماں 2 واری حسین نال بولی پہلی وار جدو میری سین دی ڈولی آئی ہے نا پاک ویڑے دے وچ تے حسین بادشاہ نو بلایا امام حسن مجتبہ اے لفظ میری یہاں دھیاں نالوں بھی مہنگا ہے میں جڑا تین سنان لگا شہزادہ حسن مجتبہ میرے امام آکیا فروا آ میرا حسینی جن دی وجہ تو میں امیر ہوں واہ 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 تے دوجی وار کدوں جدو 4 واری قاسم آکھے اجازت نہیں ملی پتر دا ہاتھ نپ کے میری سین حسین دے خیمے وچ آئیں
جدو بی بی دے قدم اندر آئے نا تے حسین انج کھلوتن جی میں محمد بطول دی تعظیم واسطے کھڑا ہوندا ہاں۔ فرمایا اماں برجائی تو ساؤن دی تکلیف کیوں کیتی ہے؟ تسی میں نے حکم دیں دے میں آپ چل کے توڑے کول آ جاندہ۔ فرمایا میں اکو منت کر نہیں ہاں۔ فرمایا حکم کرو۔ قاسم دی آستین الٹ کے میری سین فرمایا حسین اے ذرا پتر دے بازو نالوں تعویز کھول۔ حسین تعویز کھولے بی بی ادن میرے سامنے پڑھ جدو حسین پڑھیا تے حسن دے ہتھاں دا لکھیا ہویا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ تھلڑی سطر لکھی آئی حسین جدو قاسم آوے روکے نہیں۔ تیاری شروع ہو گئی۔ ہتھاں تے مہندی، سجے ہاتھ چ گانا، حسین اپنے ہتھاں نال قاسم نو سیرا بدھا، عباس نو شبیر آکھیا غازی اپنے شاگرد نو کھارے چڑھا۔ 13 سال دا شہزادہ مولا عباس چک کے گھوڑے دی زین چبایا۔ شہزادے انج مڑ کے ڈٹھے تے ماں کھڑی ہے، بی بی ادی لال ہر ماں اپنی قربانی لے کے آئیے، میرا لال تو یتیم ہے، میں ماں ہو کے حکم پہ دینیا میرے چٹے سر دی لج رکھی، تیرے جے کئی قاسمون میں حسین دے سر دوار دے۔ آئے آئے بھلا ہوئی جیسے اس لفظ تے ہائی یا ماتم کیتا ہے میں تین سلام کا کردہ، تیرے جا کئی قاسمون میں حسین دے سر تو وار دیواں۔ ماں تو اجازت، بہنہ تو اجازت، علمہ والا چاچا سلام، اللہ دے حوالے میدان چین پہلا حملہ تو سا میرے چاچن غریب سمجھے، دوجا حملہ تو سا میرے چاچے عباس دی چوپ تو نجائز فائدہ اٹھائے، جندہ اجے حد سینت نہیں آیا، تریجا حملہ کر کے حسن دا یتیم آدھا کیوں میرے پیو دے جنازے چھ تو سا تیر مارے۔ ہائے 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 ہائے، چوتھا حملہ کر گیا دا میرے اکبر دا کیڑا جرما، پنجواں حملہ نہیں ہویا، قاسم اپنا گھوڑا ٹپے تے کھڑا کیتا ہے، او دے منہ کیتا جدے علمہ والا چاچا قاسم آدھا چاچا تاس کھا گئی ہے، تیاری کرو تیاری کرو۔ اللہ دی زمین تے کوئی ایسا مرد نہیں جڑا ہاشمی جوان نو گھوڑے دی زین تو ہاتھی شاجی لائے، بدلت تھا کی میں قاسم آدھا چاچا اجازت ہے ہن لہ جاواں، فرمایا قاسم جڑے بہنہ نو لے کے آنو جنگ نہیں لڑ دے، اللہ دے حوالے تلوار نیام چھپے گئی، ساؤنڈ والے بیٹا تھوڑی آواز زیادہ کر، مسائب شروع ہو چلے، حسن دے یتیم دی تلوار نیام چا گئی، حسین تے عباس ٹپے تے کھلو کے اکھنال منظر ویندے پین، جھوٹ بولا میں مر جاواں، حسین اکھنال ویدہ پیا ایک حرام زادے قاسم دے پہلو اچ نیزہ مارے ہے، زین تو جھکے آئے تیران دی برسات لہ پھئیے،
حسن دے یتیم دے ممبر گوائے شہزادے فوجیں گھوڑا بھجایا ہے کوشش کی تھی ہے جو میں چاچے غازی دا آخری سلام کرا جوان ذرا کنٹرول کر کے جملہ سنے تھوڑے حصے دا وینے اللہ دی قسم گھوڑے دی زینت کھلوتے قاسم سجا ہاتھ اونچا کیتا ہے آدھا چاچا میرا آخری سلام او وزیر آباد لیا قاسم دا ہاتھ بلند ہاں ایک حرام زادے تلوار ماری شہزادے دا گانے والا ہاتھ لہ گیا قاسم آدھا گھوڑا من فوجہ چلائے جا جند کل تلوار آئی اس تلوار ماری جند کل نیزہ اس نیزہ ماریا رو رو کے آدھا یتیم نواز حوصلہ حوصلہ میرا بیٹا حوصلہ عقل مار گیا دا چاچا جلدی آ میرے پیر رکا پینچ پھاس گئے مرزا صاحب سیکنڈ نہیں گزریا حسین بڑی جلدی دے نال گھوڑے دی زین چایا بھاگا چاہیا ہوا دی طرح حسین گھوڑا بھجایا ہے جھوٹ بولا بطول دا مجرم حسین دے آن تو پہلے گھوڑے بھاج گئے سجے دے گھوڑے کھپے کھپے دے گھوڑے سجے حسین آدھا لال معاف کرے دیر ہو گئی ہے حوصلہ حوصلہ میرا بارواں مولا میرا قائم مولا شیعہ توڑا مہدی امام خون رو رو کے آدھے میرا سلام میرا سلام او شہید تے جنڈ ساتھ چل دے آئے تے گھوڑے بھج گئے حسین دا آواز دے میں کت لتھیں میری اکھاں دا نور کت لتھیں میری دید سر دا تاج کہیں پاس آواز آئیے چاچا میں تھا کہیں پاس آواز آئی چاچا میں تھا کہیں پاس آواز آئیے چاچا میں تھا کہیں پاس آواز آئیے چاچا میں تھا حسین دے قدمائیں چکلاش دا ٹکڑا جے دے چو آواز آئیے میری ماں تے راضی ہے حسین پگ لائیے ایک لڑ لمبا رکھیا انج کمر بدیے بی بی دا واسطہ ہی میرا لفظ ضائع نہ کری حسین کربلا دی ریت تے انج بیٹھا جی میں حسین دی ماں دربار حسین پتر انج جا جی میں حسین دی ماں سند لاشوں دا پیا پاس نالو آیا یہ حسین ایک ٹکڑا ہے سیدہ دا کون ہے میں غریب تے ملت لاؤن آلا آواز آیا میں نکال لا میں تیر بھول گئے نہیں اور میں تیرا حسن پھر آیا حسین
ہتھاں تے حسین رکھیے حسین دا حسن ویخ کے 10 اصغر تو وزنی تے نہیں یا حسین یا حسین لفظ پڑھا 13 سال دا شہزادہ سیرے چ پورا آ گیا حوصلہ 13 سال دا بنرا سیرے چ پورا آ گیا شالا پتران دی زندگی ہوئے شالا پتران دی زندگی ہوئے میرا بھرا منہ تے ماتم کر کر کے پیدا حال شالا میں مر جاواں مرزا صاحب ساڈے سارے مر جاندے حسین دے پتران نو کچھ نہ ہوندا آ ساڈے کروڑاں قتل ہو جاندے تیرے قاسم دی جُتی دا مل کوئی نہیں حوصلہ میری ماں حوصلہ میری بہن تیریاں کوکاں آن دی ماں قبول کرے تو آٹے ویچ پہ کے وین پہ کر دیئے جندہ سیرے والا پتر ہے لیا قرآن رکھ میرے سر دے جندہ پتر دی مہندی ہے اور ماں آ گئی ہے کوئی طاقت ہے جڑ میں نو آدھی ہے وین کر مکا دے مجلس جڑی میں نو کہہ رہی ہے مکا دے مجلس روحانیت میت وارث آ گئے حسین اللہ خیمے لے آیا فرمایا اے دیمان بلا بی بی آ کے آدھی ہے ولال قاسم لال میں نو ایک گل دا جواب دے میں تیری لاش دی سراندی پواں یا پواندی پواں حوصلہ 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 مرزا صاحب حوصلہ بی بی آدھی ہے